ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، صائم رانا دی گاں سوئی۔ کے دتا سو؟ وچھا۔ مبارکاں جی۔ وچھا نکا جیہا ہی اے گاں۔ جیر چک کے نا ادھر سٹ سٹ۔ پہلے سوئے۔ ایہہ سارے نکے گاں ہی دیکھن آئے نیں۔ جا، اینوں دور کرے سٹ، فیر نہ کاں کر سٹ۔ الحمدللہ جی، بیان ریکارڈ کر لیا، نماز وی فجر دی پڑھ لئی۔ 17 مارچ اج، چھیواں روزہ اج، ماشاءاللہ۔ خوبصورت دن دا آغاز ہو گیا جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اللہ دا شکر ہے، میں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ دا ناں لے کے اج دی ویڈیو کرنے شروع۔ اچھا جی، ٹائم ہو چلے نیں 11 تے مال ہن میں کھولیا۔ دھپ جیہڑا نا چڑھی تے ہے، بہرحال انھی جی اج۔ جان دے۔ اچھا جی، ٹائم ہو گیا 11:30 دا تے دھپ جیہڑا نا اوہ چڑھی۔ تے اج نواں چھیڑو دراہیا اے بھائی ضیاء۔ اچھا۔ بھائی ضیاء سعودیہ ہوندا اے تے ہن جیہڑا نا تقریباً 7-8 کو مہینے ہو گئے جی۔ 8 کو مہینے۔ 8 کو مہینے ہو گئے نیں، کیونکہ اوتھے صحت کو خراب ہو گئی سی نیں، بیمار ہو گئے۔ تے اس وجہ توں جیہڑا نا سعودیہ توں 7-8 مہینے ہو گئے نیں، ہن پاکستان ہی نیں فی الحال۔ اللہ پاک انہاں نوں صحت اور تندرستی جیہڑا نا جلد توں جلد اگے یار صحت یاب اللہ پاک کرے، کیونکہ جیہڑی صحت ہے نا، سمجھو اللہ پاک نے سب توں وڈی نعمت جیہڑی انسان نوں دتی ہے، جیہدی سانوں قدر کونی ہے۔ کیوں جی؟ جی ہاں۔ بندہ جس لے بیمار ہوندا ہے، اس ویلے اوہنوں جیہڑا نا پتہ لگدا وا کڈی وڈی نعمت ہے اللہ تعالیٰ دی عطا۔ اللہ پاک ہر بندے نوں صحت جیہڑا نا، تندرستی جیہڑا اوہ اچھی دے۔ مال جیہڑا چگدا پیا۔ ہور سناؤ سعودیہ دی بھائی جی گل کوئی۔ سعودیہ ملک کیسا ہے؟ سعودیہ ملک اچھا ملک ہے۔ اچھا۔ ہاں جی ہاں۔ بڑا وڈا ملک ہے سعودیہ، ہے؟ بہت وڈا ہے۔ اچھا۔ میرے خیال عرباں چ سب توں وڈا سعودیہ ہی ہے کہ نہیں؟ سعودیہ ہی۔ رقبے دے لحاظ نال۔ جی ہاں۔ کیہڑے شہر رہے ہو تسی؟ میں درب رہیا۔ درب؟ جی ہاں۔ ایہہ مکے مدینے توں دور ہے؟ ابہا خمیس دے نال۔ ابہا جازان ہے، ساڈے تے 100 کلومیٹر دور۔ ابہا خمیس۔ ایہہ کیہڑی اوہ سمجھو ادھر بارڈر کیہڑے تے لگدا ہے؟ عراق والے دے کہ ادھر کویت؟ ساڈے نال بارڈر۔ یمن؟ یمن۔ ہاں ہاں، دکھن ہو فیر تسی۔ جی ہاں۔ سمجھو ملک دے دکھن والے پاسے۔ جی ہاں۔ بھائی، اوہ ملک سمجھو اتنا وڈا ہے کہ اوہدے نال ملک میرے خیال جی اک پاسوں عراق لگدا ہے سعودیہ نال، دوجے پاسے کویت، تے فیر پراں لگ جاندا ہے ادھر افریقہ پراں، پرلی سائیڈ تے۔ تے ادھر دکھن جیہڑا اوہ توڑو توڑ میرا یمن ہے۔ یمن۔ تے ادھر انہاں دی میرے باغیاں دی لگی جنگ وی انہاں نال کافی دیر دی لگی۔ ہاں، کوئی 2-3 سال ہو گئے۔ تسی تھوڑے دور ہی آئے ہو، نہیں کوئی بارڈر تے تے حملے سرے عام کردے۔ دور۔ اچھا، اچھا۔ نہ، یمن نال نزدیک جازان۔ تے ادھر علاقہ گرم ہے کہ ٹھنڈا؟ گرم۔ ٹھنڈا وی سعودیہ سنیا ہے کوئی علاقے۔ گرم ہے زیادہ، ٹھنڈا ادھر ابہا ہی ہے۔ ابہا ہی؟ خمیس۔ اچھا۔ ابہا شہر ہے سر۔ اوہ ٹھنڈا ہے؟ اوہ ٹھنڈا ہے۔ جس طرح ساڈے ادھر مری ول ہو گیا یا کشمیر ول۔ بالکل مری ہو۔ اچھا، ادھر پہاڑ شہاڑ ہونے نیں زیادہ تے۔ جی ہاں۔ پہاڑ نیں، بارش ہوندی ہے۔ اچھا۔ تقریباً ڈیلی۔ اچھا، ڈیلی؟ روز۔ یورپ آر ماحول ہے، ادھر موسم ہے۔ پچھلے ٹائم بارش ہوندی ہے۔ اچھا۔ روز۔ برف باری وی پیندی ہے سیال وچ؟ نہیں؟ بارش ضرور۔ بارش ہوندی ہے۔ اونج موسم ہے جیہڑا ٹھنڈا تے۔ ہاں، صحیح، فل ٹھنڈا۔ گرم اوتھے گل کونی ہے وی 12 مہینے۔ ہن اسی درب رہندے سی۔ اچھا۔ درب دی ابہا جیہڑا اوہ 100 کلومیٹر ہے۔ تے 100 کلومیٹر۔ درب ہے جیہڑا، اوتھے سردی دا نام نشان وی نہیں۔ جس طرح اتھوں لاہور جانا ہووے۔ جی ہاں۔ انج تہاڈیاں، اچھا۔ تے ابہا خمیس روز بارش ہوندی۔ اچھا۔ ٹھنڈا شہر۔ تے تہاڈے جیہڑا فل گرمی؟ فل گرمی۔ 12 مہینے۔ 12 مہینے۔ اوہ ریت تپی ہوندی اے۔ اک یا دو واری بارش ہوندی۔ صرف؟ جی ہاں۔ سعودیہ بارش وی بہت ہی جیہڑا نا عام جیہڑے میدانی علاقے چ منشا کہ سالاں بعد ہوندی۔ گھٹ ہی۔ جی ہاں۔ ایتھے پاکستان آر نہیں، بس ساون بھادرے یا سیال وچ جھڑیاں لگن۔ کرے اک بارش ہوئی تے اوہ بڑا ہی میرے خیال چ انہاں واسطے وڈی نعمت ہوندی اے۔ بھائی بارش ہوئی اے تے اوہ بڑے خوش ہوندے نیں۔ سال چ اک دو واری تے ہونی ہوندی اے۔ ہاں، تے تے درب تے ابا تے روز ہوندی ہے نا۔ اچھا۔ ہاں، درب۔ اوہ تے پچھلے ٹائم ضرور بارش ہونی۔ ڈیلی؟ ڈیلی۔ اچھا۔ اوتھے تے فیر جیہڑا ہے نا، سمجھو موسم بہت زبردست ہے۔ جی ہاں۔ اوتھے گرمی والا چکر ہی کوئی نہیں ہے۔ اوہ میرا سمجھو مری۔ اوہ علاقہ تھوڑا ہی ہونا ہے نا، جس طرح ساڈے پہاڑاں ول مری کر لو، کشمیر علاقہ، پہاڑی علاقہ ہے۔ تے دوجا تے سارا تقریباً اوہ ریگستان آ رہیا۔ جی ہاں۔ سعودیہ۔ سعودیہ۔ رکھ وی میرے خیال گھٹ ہی نیں سعودیہ۔ گھٹ نیں۔ کرے روڈاں تے سڑکاں تے ہی ہے نیں۔ جی ہاں۔ ساڈے پاسے پانی زمینی ہے؟ نہیں۔ ساڈے یار موٹراں، بور شور، نہ، نہ، زمین وچ کوئی پانی نہیں۔ نہیں۔ اچھا، دوجا سمندر دا صاف کر کے اوہی پیندے نیں۔ سمندر دا صاف کر کے۔ اوتھے پانی گڈیاں دا ہی پانا گھراں چ۔ گڈیاں دا ہی سب پینا ہے پورے ملک چ۔ لیکن تہاڈے پانی لگیاں موٹراں، اوہ گل ہی کونی اوتھے تے۔ اچھا، ساڈے تے سب توں وڈی سمجھو نعمت پانی ساڈے ملک چ ہے، جیہدی قدر ہی کوئی نہیں۔ موٹراں چلا سکنے ہن تے پئے وگدیاں نیں ٹینکیاں ساری دیہاڑی۔ ساڈے کول پانی تے سعودیہ کول پٹرول۔ اوہدے کول سچ زمینی جیہڑا پٹرول ہے۔ ہاں۔ پانی دے اوہنوں سمجھو جیہڑا پٹرول ہے، اوہ ایس ویلے اوہدی سب توں وڈی طاقت ہے۔ پٹرول ہو گیا۔ جی ہاں۔ اوہ اوتھے راج ہے۔ اوہ ہی اوہدی۔ پانی کونی، پانی سرکار نے سارے پاسے پہنچانا ہے۔ ہاں، پہنچانا۔ اچھا۔ کیونکہ ملک جیہڑا نا، اوہ بہت وڈا ہے تے تیل وی اوتھے میرے خیال چ سارے دوجے عرباں نالوں زیادہ نکلدا ہے۔ تیل بہت ہے۔ تے کمپنیاں اوتھے میرے امریکہ دیاں وی لگیاں نیں، جیہڑیاں تیل کڈھدیاں نیں، تے اپنیاں وی اوہناں دیاں نیں۔ سب توں وڈی کمپنی ارامکو ہے، جیہڑی تیل کڈھدی۔ ارامکو۔ ارامکو، ارامکو سنی ہے میں کافی دیر دی۔ بڑی وڈی کمپنی، کوئی ہزاراں دے حساب دے میرے خیال چ ایس کمپنی چ جیہڑے بندے کم کردے نیں۔ اوہ بڑی وڈی کمپنی۔ تے جیہڑا تیل ہے، اوہ میرے خیال چ زیادہ جیہڑا ہے، امریکن لگیاں نیں مشینیاں، جیہڑی مشینریاں ساریاں، مشینری ساری ٹوٹل اوہدی۔ جی۔ اوہ جیہڑی صفائی کردی ہے۔ جی گل۔ امید ہے جی تہانوں ایہہ ویڈیو اج دی جیہڑا نا پسند آوے دی۔ جے ویڈیو پسند آوے تے چینل نوں سبسکرائب کر لیو، نال بیل آئیکن دا وی بٹن پریس کر لیو، تاکہ جیہڑا میں نیکسٹ ولاگ اپلوڈ کراں، اوہ تہانوں بآسانی نال بائی نوٹیفکیشن لبھ جے۔ تے انشاءاللہ جیہڑا نا شامی افطاری ٹائم جیہڑی ویڈیو اوہ وی بنے دی، تے اوہ فیر جیہڑا تہاڈے نال شیئر کیتی جائے دی۔ دھپ جیہڑی اج انی جیہی چڑھی ہے، بدل جیہا بنے آ کہ نہیں ایدھر جیہڑا نا ایس سائیڈ تے۔ ہاں۔ کل پمپ خراب ہو گیا۔ تاں نہیں چکیا۔ ہاں، کل ترے ٹرالیاں چکنیاں۔ فریش ملک جی، رومان گجر، سلیمان گجر چوائی کردے پئے۔ چلیے مسجد۔ چلو آ جا۔ کپڑے ہلے بدلنے نہیں کہ ایہہ ہی؟ اچھا جی، ٹائم ہو گیا 5:30 دا تے مسجد ہن میں جانا پیا۔ جا کے بیان پہلاں ریکارڈ کرنے آں، فیر افطاری the time ہو جائے۔ مسلمانوں، نمازوں کے لیے تیار ہو جاؤ، قیامت آنے والی ہے، ذرا کوئی حال ہو جاؤ۔ دیر پہ یاد کشتی میں میرا محبوب رہتا ہے، کبھی روتا کبھی روتا میرا دل ٹوٹ جاتا ہے۔ صراط سارے ٹوٹ جائیں گے، زمینوں پر زلزلہ ہوگا، نہ اسی آپ بیٹے کا، نہ بیٹا باپ کا ہوگا۔ ڈھیری کوٹھری ہوگی، زنانہ عید گاہ ہوگا۔ مسلمانوں، نمازوں کے لیے تیار ہو جاؤ، قیامت آنے والی ہے، ذرا کوئی حال ہو جاؤ۔ میرے یاد کشتی میں میرا محبوب رہتا ہے، کبھی روتا کبھی روتا میرا دل ٹوٹ جاتا ہے۔ سارے ٹوٹ جائیں گے، زمینوں پر زلزلہ ہوگا، نہ اس دن آپ بیٹے کا، نہ بیٹا باپ کا ہوگا۔ اک منٹ جی، ادھروں۔ الحمدللہ جی، نماز پڑھ لئی، افطاری وی، اج چھیواں روزہ جیہڑا افطار کر لیا۔ نھیرا پیندا پیا ماڑا ماڑا۔ تے امید ہے کہ تہانوں ایہہ ویڈیو اج دی جیہڑی پسند آوے گی۔ جے پسند آوے تے چینل نوں سبسکرائب کر لیو اور نال بیل آئیکن دا بٹن اوہ وی دبا لیو، تاکہ جیہڑی میں اگوں ویڈیو اپلوڈ کراں تہانوں آسانی نال بائی نوٹیفکیشن لگ جائے۔ تے ملنے آں صبح اک نویں ویڈیو دے نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔